امید کنه نه سر دو تو ٹک ٹاک ہو سو کر کریت نہ لو سو سر دل کی تے کہ اسا اج تو دے نال تے گل کرو تے اسا لے وا گئے ہیں اندو تو سارے ویڈیو کو لائک کر دے سو شیئر کرے سو چنگے چنگے کمنٹ ہی کرے سو تے اگر نوے ویور سارے ویڈیو دے اندے پے تے چینل کو سبسکرائب کیتی وے سو گھنٹی کو دبے سو تاکہ آون والے ویڈیو تو کو جلدی مل ونجے سارے چنگے چنگے ویڈیو ہوندن زبردست سارے ویڈیو ڈٹھے کرو تے تو کو مزہ آوے سی شہے پیا کے سارے چینل کو سبسکرائب پانی لئی پیا کھاد ہی لگا کڑے کھا لگا کڑے کھاد لگا کڑے سنگلر تھوڑا گھٹ جا ہی ہو جائیں اتنے چڑھ گئے ہیں ویڈیو بنا گنو اساں ہر ویلے ویڈیو بنیندے رہے ویندے ہیں لیکن کوئی سختی سے کوئی سپورٹ نہیں کرے پیا لیکن سپورٹ کرو چینل سبسکرائب بھی کر دیتا کرو ہاں میں ویندا کیرا دے دا کیرا متن تھیا کڑا ہوئے ٹھیک ہے والا اگلی ویڈیو وچ ملسوں کہیں ویلے شکریہ اللہ حافظ